فرمایا اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا میں اپنے یار نبی بھی بنایا امی بھی بنایا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرما دینے امی کیوں نکلیا امدہ منی ماں کہ میں مکہ المکرمہ ام القرآن کیا جاتا ہے کہ میں سورہ فاتحہ ام الکتاب کیا جاتا ہے فرما دینے امی دا منی بنیا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے ایک عیسیٰ علیہ السلام دی ذات پاک ہے عرض کی دیا اللہ باپ انہاں دا بھی کوئی نہیں ماں انہاں دی بھی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے یا اللہ انج کیوں فرما رہے ہیں فرمایا دسنا چاہنا کہ میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما وچ آمنہ ورگی ماں کوئی کڈا مٹھا ترجمہ کیتا مفتی احمد یار خنیمی نے فرما دینے امی دا معنی النبی الامی ماں والا نبی میں تسی اپنے نام نال اپنے باپ دا نام لکھ لیا تے فخر کرنے پر جدو کملی والے دی باری آئی نا تے اللہ نے فرمایا النبی الامی فرمایا ماں والا نبی ماں والا نبی ہن میری ملت دے نوجوانوں میں جو اس ماں دا تذکرہ کرن لگا جنہوں کملی والے دی ماں بنن دا شرف حاصل ہے ماں تے تو ہاڑی تے میری نہیں مان ساڑی ماں دے قدمہ تھلے جنت ہے اے تسی لاہوریے بڑے سیانے ہو 10 مرلے دا پلاٹ ہوئے نا ڈی ایچ اے وچ تے تسا کہنا کہ پنڈ دا بندہ چودھری صاحب بڑا امیر ہے کیوں ایک کل ڈی ایچ اے وچ 10 مرلے دا پلاٹ ہے وہ جدو کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہوندہ ہے وہ ساڑی ماں کی ڈی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہو تے جے تیری تے میری ماں دے قدمہ تھلے جنت ہو سکتی ہے تے جڑی ہو بھئی محمد دی ماں جڑی ہو بھئی محمد دی ماں اس ماں دے کیا کہنے آسان کر کے عرض کرا آج لوگ یہ تیرے کل ٹھیک نہ چلیا پھر انہوں دے دی مہربانی کرو یار میرے تے جاچ نہ سکھو آج بعد لوگ ایسے پیدا ہو گئے جنہاں اپنی کتب دے اندر لکھے اور تقریرہ اور تحریرہ چاکھیا کہ نبی دے ماں پہ معاذ اللہ علیہ باللہ نقل کفر نباشد وہ کہندے کہ نبی دے ماں باپ مسلمان نہیں وہ کہندے نبی دے ماں باپ بچپن چو فوت ہو گئے حضور دے بچپن چو انہاں نبی دا کلمہ نہیں پڑھیا وہ مسلمان نہیں گرامی قدر حضرات جدو قرآن کو لے گل پوچھی نا کہ نبی دے ماپیاں دا سٹیٹس کیے انہاں دی عظمت کیے انہاں دی شان کیے پڑھاں قرآن تسی یقیناً منو یقین ہے تسی یقیناً بولو گے سبحان اللہ او بندہ جنہوں اپنی امی نال پیارے او بولے سبحان اللہ میں آکے جدو سٹیج تے بیٹھا تے کانے تے جڑی میں نے پہلی گل آکھی گئی وہ ایسی کہ آسی سب ماں دی شان سنائیو روزانہ پرچیاں تے لکھ کے بھیج دیو فلان عاد خان صاحب نو آکھیا ماں دی شان خطیب صاحب نو آکھیا ماں دی شان کیوں کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے تے میں سے اس ماں دی شان سنان لگا جدہ نام لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جان دی ہے جنہیں کملی والے دا کلیجہ ٹھارنا اونچا بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا بَتَبَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ نے فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ فرمایا کملی
والا میں تیرا نور بھیجے ہی انہاں چے جڑے ساجدین نے جڑے مینوں سجدہ کردے رہے نے آدم تو لے کے آمینہ پاک تک جتھے جتھے محمد دا نور رہا اللہ فرماتے نے سارے مینوں سجدہ کردے رہے مینوں سچی دسیو انہاں دی منیے جڑے کہندے نے نبی دے ماپے ماد اللہ مشرکین سن کہ قرآن دی منیے جڑا کہندے ساجدین سن قرآن تے کہندا محمد دے ماں پہ ساجدین سن تو ایدہ مطلب ہے کہ قرآن نبی پاک دے ماں باپ دی شان بیان کر رہا اور جدہ نام ہی عبداللہ ہوئے اللہ دا بندہ تے ماں دا نام ہوئے آمنہ آمنہ دے تین معنی نے امن والی امانت والی ایمان والی اچھا جڑا ہووے عبداللہ اللہ دا بندہ تے جڑی ہووے ایمان والی جڑا انہاں دے ایمان تے شک کرے او دے اپنے ایمان دے پلے کی رہ جاتا ہے میں دا ترجمہ جا کریا کرنا تیبہ جئی چھاں کوئی نہیں تیبہ جئی چھاں کوئی نہیں میرے آقا کی ماں سارے جگ بچ ماں کوئی نہیں میرے آقا بھی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں میں دیہاتی جہاں بندہ بھائی ساڑھے دیہات پاکستان پورے دے اندر سویرے سویرے ڈیرے تو بابا دودھ لے کے آوے نا تے لیا کے مائی صاحبہ نو دے کے کہوے کیا دودھ گرم کر لو گرمی دے دن کدھر خراب نہ ہو جائے تے مائی صاحبہ نے دودھ جڑے برتن چ گرم کرنا ہوئے نا جنہوں کاڑنی کہندے نے پنجابی دے اندر مائی صاحبہ اس کاڑنی نو کلمہ پڑھ کے 10 بار کلمہ پڑھ کے دھو دیئے تے بابا پوچھے اے کلمہ پڑھ کے انہوں کیوں دھونی ہے تے مائی پینڈ دی کہندی ہے دودھ رب دا نور ہوندہ نا جڑے پانڈے چ رکھنا انہوں ذرا میں پاک کر کے رکھاں پینڈ دی مائی نو پتہ ہے کہ دودھ رب دا نور ہے جڑے پانڈے چ رکھنا انہوں پاک کر کے رکھنا ہے تے رب نو نہیں سی پتہ میں اپنا نور محمد دا کیڑی ماں چ رکھن لگا اللہ نے اس ماں نو کنا کو پاک کیتا ہوئے گا اور جدے چ رب نے محمد دا نور رکھے ہوئے گا وہ کیسی پاکیزہ ماں جنہوں کملی والے دی امی بنند شرف حاصل ہے اگلی گل کراں تھوڑا جا ہولا بولو بار آواز نہ جائے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ درے کوئی شہید نہ ہو جائے اور لنگر ہے کہ نہیں پر تھوڑا جا لنگر گھروں کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجیا کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر جو سنی ماں دا پتر بولے سبحان اللہ ایک دن نبی کریم نے پچھنے لگوائے حجامہ جنہوں کہندے ہو تسی نبی پاک دا خون مبارک نکلیا حدیث پاک کے چاندہ کہ صحابہ نے نبی کریم دا خون ایک برتن چ جمع کر لیا حضور ایک صحابی کھڑے حضرت مالک بن سنان رضی اللہ تعالی عنہ حضرت سعید بن خدری دے والدن نبی پاک نے بلا کے فرمایا کہ مالک بن سنان میرا خون لے جا تو کسی ایسی جگہ رکھ کے آ جتھے کسی دی نظر نہ پوے ہن صحابی رسول تلیاں تے خون رسول رکھ کے لے جا رہے 15 صدیاں گزر گئیاں سانو آج بھی کو سید نظری آوے نا تے اسی او دے قدم چوم لینے کیوں ادھے وچ نبی دا خون ہے ادھے وچ نبی دا خون ہے تے صحابی کتنی عظمت والے ہو تلیاں تے نبی دا خون رکھے نا تے ڈائریکٹ خون رسول دی زیارت کر رہے تھوڑی دور گئے نا تے خیال آیا میں تے رکھن آیا سا کتھے رکھاں دائیں بائیں لیندہ چڑھدہ دکھن پاڑ بیکھیا تے خیال آیا ایڈی تے پاک جگہ ہی کوئی نہیں کائنات جتھے محمد دا خون پاک رکھیا جاؤے اتھے آکے نا تے حضرت غزالی زمان ایک بڑی محبت دی بات لکھی آپ فرماتے ہیں کہ جدو اسرائیل میرے نبی دی روح مبارک نکال کے لے گئے نا تے اللہ کی بارگاہ روح محمد پیش کی تھی تے عرض کی تھی یا اللہ روح محمد لے کے آیا انہوں کتھے رکھا کیونکہ روحاں رکھن دے دو ہی مقام نے ایک علیجین اور ایک سجین علیجین ہے کہ پاک روحاں سجین ہے کہ پلید روحاں اسرائیل نے عرض کی تھی روح محمد انہوں کتھے رکھا علیجین نے چھتے محمد دے نوکران دیاں روحاں نے
سجین وچ محمد دے بے ادبا دیاں روحاں نے آ روح محمد اینوں کتھے رکھاں اللہ فرمایا اسرائیل میں کائنات ایڈی پاک جگہ بنائی کوئی نہیں جتھے محمد دی روح پاک رکھی جائے تے عرض کیتی یا اللہ پھر کتھے رکھاں اللہ فرمایا جتھوں لے کے آیا نا اوتھے ہی رکھیا جتھوں لے کے آیا اوتھے ہی رکھیا او کائنات اکو وجود مصطفیٰ ہے جتھے روح محمد رہ سکدی ہے تو روح دا نکل جانا اے محمد عربی دے وصال دی دلیل ہے تے روح دا پلٹ کے پھر آ جانا اے محمد دی حیات دی دلیل ہے اج صحابی رسول نو بھی آئی مسئلہ درپیش خیال آیا میں ایک خون رسول کتھے رکھاں دائیں بائیں دیکھا ایڈی پاک جگہ کیڑی جتھے نبی دا خون رکھاں جدو نانا سمجھ آئی اب میرے والے ویکھو تے صحابی نے انج کر کے گردن جھکائی تے آکھیا او عشق دیا مفتیا او داسا میرے نبی دا خونے نو میں کتھے رکھاں اے جڑے مرشد والے نے نا انہاں میری گل سمجھ جانی بے مرشد نال میں کدے بولے ہی نہیں اے مرشد کول جان کے کو پریشانی عرض کریے نا تے اللہ والے پتہ کی کر دینے پریشانی سن کے ایک واری نگاہ جھکاندے نے تے انج ضرور کر دینے اے اللہ والے انج پتہ کیوں کر دینے اے میں تانوں دس دینا کسے نو دسیا جنا صوفیاء فرماتے ہیں کہ آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے اے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے تو سا کمرے تو باہر دکھنا ہوئے نا تے کھڑکی جو ویکھ دیو اللہ نے اس جہان چ ویکھن واسطے آ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ویکھی جائے اس واسطے اللہ والے نگاہ جھکا کے جاتی ادھر مار دینے تے جنتی خبراں لے آ کے دے دیتے ہیں الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھدا ہے ادھر تے پھر کدے بحث کریں گے ہن صحابی نے نا انج کر کے گردن جھکائی تے آکھیا عشق دیا مفتیا کو فتوی دے اب میرے یار دا خونے تے میں رکھنا یا کتھے رکھاں ہن عشق دے مفتی جڑا فتوی دیتا نا میری ملت دے نوجوانوں صحابی رسول نے پتہ کی کیتا انج کر کے نا او برتن لگایا لباں دے نال تے پی گئے خون رسول علامہ صاحب قبلہ کلوں دیگر علماء کلوں سویرے پوچھو کہ بلا شریعت چو خون پینا جائز ہے وہ کہن گے نہیں پر وہ پی گئے ہن کیوں پی گئے ایدہ جواب بابا بلے شاہ نے دیتا تسی تھوڑا اور حولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے ہاتھ چکو میں نہ پتہ لگے جودے جاگ دے چو بیٹھا بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم صحابی جدو خون پی کے آگے نا مجھے خون پینا جائز نہیں پر عشق دیاں رسمہ بھی اپنی آؤں دیا ہیں تے رمضان بھی اپنی آؤں دیا ہیں وہ خون پی کے جدو آئے تے نبی کریم علیہ السلام نے فرمایا رکھ آیا اگو عرض کر دے کہ اتھے رکھ کے آیا کسے دی نظر نہیں پہن لگی حضور نے فرمایا تینوں کی لگ دا منوں نہیں پتا تو میرا خون پیا ہے
تے مسکرا کے کہنے لگے یا رسول اللہ پھر وہ کی کردا نا مینوں ایڈی پاک جگہ ہی نہیں ملی جتھے میں نبی دا خون رکھا تے میں پی آیا یا رسول اللہ نبی پاک نے آ نہیں آکھیا کہ اے شریعت تو باہر کام کر آئے ہیں اے غلطی کر آئے ہیں نہیں نہیں نبی کریم نے فرمایا کسی نے جنتی دیکھنا ہے عرض کی تھی کملی والے ابھی کھا دے ہو فرمایا مالک بن سنان نو ویکھ لو ٹھیک ہے میں تانوں جلدی جلدی میلاد والے ویڑے لے کے جانا ہے چونکہ نبی پاک دی اج امی جان دا ذکر ہے تسلسل نال میں یہی کرنا ہے قبر وچ کنے سوال نے بھائی تین ہی نے سب نو پتہ ہے بولو میں کوئی چار نہیں کر لینے بولو کنے سوال تین سوال نے نا پہلا سوال ہے من ربک تیرا رب کیڑا دوسرا ما دینک تیرا دین کیڑا تیسرا سوال ہے ما کنت تقول فی حق ھذا الرجل تین سوال نے میٹرک دا رزلٹ آیا نا تو جے میٹرک دے پیپر ہوواں تے صبح صبح پتہ چلے کہ جڑا میٹرک دا رات نو پیپر دوپہر ویلے ہونا یا صبح ہونا ہے وہ تے واٹس ایپ تے آؤٹ ہو گئے وہ تے بچوں نو پتہ لگ گیا کہ کیڑا پیپر ہے کویسچن پیپر آؤٹ ہو گئے تے حکومت تو پیپر کینسل کر دیندی ہے کیوں کیونکہ بچوں نو پتہ لگ گیا کہ کویسچن پیپر اج کیڑا آنا ہے اونوں کینسل کر کے دوبارہ کویسچن پیپر بنایا جاندا ہے پھر پیپر ہوندا ہے اے دا مطلب ہے پیپر آؤٹ ہو جائے کویسچن پیپر آؤٹ ہو جائے تے پیپر کینسل ہو جاندا ہے پیپر قبر چ ہونا سی تے محمد عربی نے 1500 سال پہلے ہی کویسچن پیپر آؤٹ کر دیتا فرمایا میرے امتیو قبر چ 3 سوال ہونے جی پھر کرم بالائے کرم ایک اے بھی دس دیتا سوال آ ہونے جی کڈا بدبخت امتیو جڑا اجے بھی تیاری کر کے نہ جاوے پہلے دس دیتا 3 سوال نے تے پھر ابھی دس دیتا کیڑے کیڑے نے پہلا سوال اتنا بڑا سوال ہے کہ دوسرے دی لوڑ ہی کوئی نہیں آکھیا مر ربک تیرا رب کیڑا ہے آکھیا ربی اللہ میرا رب اللہ ہے نال ہی دوسرا سوال آ گیا ایڈا بڑا کہ تیسرے دی لوڑ ہی نہیں سی آکھیا ما دینک تیرا دین کیڑا ہے آکھیا دین الاسلام نال ہی تیسرا سوال آ گیا کویسچن پیپر وچ لکھیا ہوندا ہے کہ پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لیں یہ دا مطلب ہے پہلا سوال لازمی ہوتا ہے پر قبر چ آخری سوال لازمی ہے نہیں تے پہلے 2 دے ٹھیک جواب دیتے سن جان چھٹ جانی چاہیے تھی پر نہیں نال ہی تیسرا آ گیا تے آکھیا ما کنت تقول فی حق ھذا الرجل اے جڑے محبوب کھڑے ھذا اس میں اشارہ قریب ہے آکھیا جڑے کھڑے نے اے محبوب دے بارے تو کی کہندا رہے تے جے آکھیا میرے ورگا ہی ہے تے پھر تو انہوں پتہ ہے فرشتہ کن پھڑا کے کی کرنا ہے تے جے آکھیا حضور رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے میں تینج پڑھیا کرنا قبر ویچ آنکھیں جدوں پچھیا نکیراں قبر وچ آکے جدوں پچھیا نکیراں قبر وچ آکے جدوں پچھیا نکیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا آج ہی کہہ لو قبر چوئی تے کہنا پینا اچھی آواز نال میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں قبر وچ آکے جدوں پچھیا نکیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا اے دا مطلب
بے قبر چ جان ادو چھٹی جدو آخیا میں کملی والے دا غلام ہاں. اس تو پہلے 2 سوال ٹھیک جواب دیتے سن جان نہیں چھوٹی. جی تے آکھے ہاں ہاں لا ادری تے قبر وچ نال ہی کھبے پاسے تو نہ بائیں جانب تو دوزخ دی کھڑکی کھل گئی تے جی آکھیا ہو رسول اللہ تے نال ہی اسی ویلے جنت دی کھڑکی دائیں طرف تو کھل گئی. جنت دیاں ہواواں لگ پیاں قبر ہی جنت بن گئی. پر جان کدو چھٹی جدو آکھیا میں کملی والے دا غلام ہاں. جدو میں کملی والے دا اچھا جڑا ہے وہ بولے کملی والے دا میں کملی والے دا غلام ہاں. نوجوانوں آکھیا میں کملی والے دا غلام ہاں. قبر ہی جنت بن گئی. انجی قیامت دیاڑا انہیں اللہ نے پوچھنا کون ہو اساں کہنا کملی والے دے غلام ہوں. اللہ نے فرمانا جنت دے دروازے کھول دیو میرے یار دے غلام ہیں. جدو سیدہ آمینہ حورا دے جھرمٹ سے آنا ہے اللہ نے فرمانا کون ہے. سیدہ آمینہ نے کہنا وے محشر دے مالکا سارے جی دے غلام نے میں او دی ماں غلام آتے اسی جائیے جنت تے جڑی آکھے ماں پتہ نہیں پھر رب کیڑا پروٹو کھول دے گا محمد ایمان. آمین. جڑی آکھے میں ماں ساڑھا بچہ 3 سال سے تقریباً بڑا خود ذہن بچہ بھی ہوئے 3 سال جو قرآن مجید حفظ کری جان دے تے جدہ بچہ حفظ کر جائے نا محلے چ مٹھائی بن دے دیگاں پکا کے بن دے محفل کران دے بڑی خوشی کر دے. کیوں وہ کہندا میرا بچہ حافظ قرآن ہو گیا ہے انہیں سینے چ قرآن مجید محفوظ کر لیا ہے. نبی کریم نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر ہوتے اللہ انج دے نور دے تاج پاوے گا کہ قیامت نو اللہ دے نبی پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے تے اللہ فرمائے گا گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ دے ماں پہ نے اے حافظ قرآن دے ماں باپ نے. او میں نو سچی دا ساڑھا پتر 3 سال لگا کے قرآن حفظ کرے تے سانو رب نور دے تاج پاوے. او ماں تے باپ نو رب کیڑیاں قیامت نو شانہ دے گا جنہ دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندہ رہا ہے. جدہ پتر حافظ قرآن بھی ہوئے تے صاحب قرآن بھی ہوئے اس ماں دیاں پھر کیا شانہ. جدہ پتر حافظ قرآن بھی ہے محافظ قرآن بھی ہے تے صاحب قرآن بھی ہے. تو میری ملت دے نوجوانوں اس آمنہ پاک دیاں بڑیاں شانہ پھر کدے موقع ملے تو انہوں حضور دے ابو دی شان سناواں گا. آج حضور دی امی جان دا تذکرہ سنو. سیرت حلبیہ دے اندر لکھیا کہ نبی پاک دی امی جان مدینہ طیبہ پیدا ہوئیاں اور حضور دے ابو جی مکہ چ پیدا ہوئے. یاد رکھیو یہ مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے. نبی پاک دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے. ہجرت تو بعد نبی کریم مدینہ طیبہ جڑے محلے آئے نا بنو نجار یعنی حضرت ابو ایوب انصاری دا جڑا محلہ سی ان نبی کریم دے دادا جی حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ دا نان کا محلہ سی. حضرت عبد المطلب دی جڑی امی جان سن نا حضور دی پردادی حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دی بنو نجار محلے دی رہن والی سن. حضور دے پردادا دی بچپن حضرت عبد المطلب دے بچپن انتقال کر گئے کہ حضرت عبد المطلب دا چکے بچپن مدینہ طیبہ اپنے نان کے گزریا سی. تو مدینہ طیبہ میرے نبی دا خاندانی نان کا گھر سی. سیدہ آمینہ پاک دے بچپن دے کے واقعہ کتابہ چ لکھیا کہ آپ دا بچپن تے مدینہ دی گلی چ نا اپنی سہیلیاں نال کھیل رہی ہیں. توجہ میرے والے بھائی. اچانک مدینے دی گلی چ شور اٹھیا کہ سودا بنت زہرہ آئی سودا بنت زہرہ آئی سودا بنت زہرہ آئی. ہونے سودا بنت زہرہ کون ہے؟ اے دے بارے کتابہ چ لکھیا کہ اے جدو پیدا ہوئی تے اے دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن.
ਉਹਦੇ ਬਾਪ ਨੇ ਸੁਣਿਆ ਕਿ ਬੱਚੀ ਜਿਹੜੀ ਪੈਦਾ ਹੋਈ ਰੰਗ ਕਾਲਾ ਅੱਖੀਆਂ ਨੀਲੀਆਂ, ਉਹਨੇ ਆਪਣੇ ਗੁਲਾਮ ਨੂੰ ਕਿਹਾ ਕਿ ਮਨਹੂਸ ਬੱਚੀ ਹੈ, ਇਹਨੂੰ ਦਫਨ ਕਰਿਆ। ਉਹ ਗੁਲਾਮ ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਬੱਚੀ ਨੂੰ ਦਫਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕਬਰ ਖੋਦੀ ਨਾ ਤੇ ਵਿੱਚ ਰੱਖਣ ਲੱਗਾ ਤੇ ਹੱਥ ਫੇ ਗੈਬੀ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ, ਨਾ ਮਾਰੀ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਦਾएं बाएं देखा कोई इंसान कोई चरिंद परिंद नजर ही ना आया, अपना वहम समझ के दोबारा दफन करने लगा तो फिर आवाज आई, ना मारी। वो गुलाम के अंदर फिर दाएं बाएं देखा कोई नजर ही ना आया, अपना वहम समझ के तीसरी मरतबा दफन करने लगा ते हाथ पे गैबी तो आवाज आई, ना मारी, नहीं पाली जाती ते रख जा, असी पाल लवांगे। उस गुलाम ने ख्याल आया बच्ची को नसीबा वाली है। वो गुलाम इस बच्ची को घर ले गया, इन्हों पाल के जवान किया। इस सौदा बिनत ज़हरा बड़ी हो के ते अरब की बहुत मशहूर काहिना, बहुत बड़ी आलिमा फाजिला, बहुत बड़ी नजूमी औरत बनी कि हाथ दियां लकीरां वेख के तकदीरां दस देती सी। कदे कदे मदीने आती है तो लोग अपने बच्चे लैके कितारां च खलो जाते हैं, लोगों के बच्चों दी हाथ दियां लकीरां वेख के तकदीरां दस दी है। नौजवानों किताबों के अंदर लिखे सैयदा आमिना दा बचपन अपनी सहेलियां दे नाल खेल रही, अचानक शोर मच गया, सौदा बिनत ज़हरा आई है, नबी करीम दी अम्मी जान भी कितार च खड़ियां हो गई। सौदा बिनत ज़हरा लोगों के बच्चों दियां हाथ दियां लकीरां वेखदी है, नाले तकदीरां दसदी है। जदों सैयदा आमिना पाक दी वारी आई, हाथ वेख के कहन लगी, लोगों ये बच्ची कौन है? लोगों ने आख्या वहाब बिन अब्द मुनाफ दी बेटी आमिना है। कहन लगी हादिहि नज़ीरा औ तुलिदन नज़ीरा। कहन लगी मेरा इल्म कहता है ये बच्ची या आप नबी बनेगी या किसी नबी दी मां बने। ये बच्ची आप नबी बनेगी या किसी नबी दी मां बनेगी। सैयदा आमिना नु बचपन तो वेख के लोग कहते सन आमिना किसी नबी दी मां बनेगी। सैयदा आमिना पाक जवान हो गई, उधर हजूर दे अबू जी जवान हो गए। मेरी मिल्लत दे नौजवानों, नबी करीम दे दादा जी फरमाते ने एक रात मैं काबे दा तवाफ करके ते मैं हदी में काबा च लेट गया, अख लग गई कि सोना जा बाबा मेरे ख्वाब च आया। ते बाबा कहने लगा अब्दुल मुत्तलिब जदों सुबह जाग जाए अपने पुत्र अब्दुल्ला नु लेके मदीने आ जा। ते उत्थे वाहब बिन अब्द मुनाफ दी बेटी आमिना जवान हो गई, अपने पुत्र अब्दुल्ला दा रिश्ता आमिना नाल करके आ। हजूर दे दादा जी फरमाते ने मैं ख्वाब विच पूछा बाबा जी तुसी कौन हो? फरमाया मैं अल्लाह दा नबी इब्राहिम खलीलुल्लाह वां। हजूर दे दादा जी सुबह उठे, अपने पुत्र अब्दुल्ला नु नाल लिया, मक्के दे उमरा रुअसा कुरैश दे सरदार ले ते टुरे टुरे मदीने आए। ते मदीने चूंकि आप दा बचपन गुजरिया सी, सारे लोग वाकिफ सन। आपने पूछा ये वाहब बिन अब्द मुनाफ कौन है? लोग दसिया हजूर ये तुहाडे बचपन दे यार वहीब दा छोटा भाई है। हजूर दे नाना जी दो भाई सन, वहाब और वहीब। वहीब वड्डा भाई, वहाब छोटा। ये वहीब जड़े ने ना इन्हां दी बेटी नाल हजरत अब्दुल मुत्तलिब ने शादी बाद की थी, ओदे चो हजरत अमीर हमजा पैदा होए। इस वास्ते हजरत अमीर हमजा नु हुजूर दा खालाजाद भी किया जाता है, चाचा भी लगते हैं, रजाई भाई भी लगते हैं, बड़े रिश्ते ने हजरत अमीर हमजा सैयदुल शुहदा पाक दे नबी करीम नाल। आखिया ये वाहब बिन अब्द मुनाफ वहीब बिन अब्द मुनाफ दा छोटा भाई है, तुहाडे बचपन दे यार दा छोटा भाई है। नबी करीम दे दादा जी जेड़े वाहब बिन अब्द मुनाफ दे घरे आए, दरवाजा खड़काया, नबी करीम दे नाना जी बाहर आए। देखिया अरब दे सरदार आए ने, कुरैश दे सरदार आए ने, काबे दे मतवली आए ने। हजूर दे नाना जी ने बड़ी खिदमत तवाज़ो की थी, बड़ी आओ भगत की थी। अद्धी रात वेले जड़ वेले मक्खी ते मदनी कट्ठे बह गए, नबी करीम दे दादा जी ने पुछदे ने लजपाला किधर आए हो? हजरत अब्दुल मुत्तलिब ने फरमाया आ मेरा पुत्र अब्दुल्ला है,
پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں نہ سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں حضور دے نانا جی نے عرض کی دلا جپالا آمینہ اج بھی دوڑی کل بھی دوڑی نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے او دا خاندان پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے نبی قدیم دے نانا جی نے عرض کی دی لجپالا نہ کیوں نہ بیٹی دا رشتہ دے ہوا جیڑا بابا خواب جتوانوں ملیا ہے 8 دیاڑے گزرے او مینوں میں ملیا بسم اللہ بیٹا اور کسے دا رشتہ پینڈ دا کمی کراوے کسے دا رشتہ پینڈ دا چودھری کراوے نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگدا ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد آیا ہی نہیں تے مرشد والا جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ نال دے بیلی دا بھی ہاتھ چکو تے انہوں بھی جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ یہ بھی سننا اچھا سنا دے میری ملت دے نوجوانوں رشتہ طے ہو گیا شادی سناوا حضور دی امی تے بودی اس سے محفل چی بیٹھے ہیں وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمینہ ہوئے براتی تے کو فرشتہ ہی بن کے آئے ہوں گے نکاح ہو گیا 3 دن برات مدینے رہی 3 دن دے بعد جدو برات پلٹ کے مکے واپس آئی نا تے سیدہ آمینہ فرما دیا میں دلہن بن کے مکے آئی تے میں ناز کراں کہ میں جس گھر وچوں آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے پر جس گھر وچ آئیاں وہ تے انج دا گھر ہے کہ جنہاں دی گلی چ لوگ ادب دے نال اپنی نگاہاں تے گردناں جھکا کے گزردے نے کیوں کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین جتھے حضور دے دادا جی دا کعبے چ مصلی ہوندا سی نا کسی قبیلے دے سردار دی جرت نہیں سی ہوندی کہ اس مصلی تے جا کے بہ جائے حضور دے دادا جی کعبے دے سجادہ نشین پورے عرب عزت کر دے سن کہ ایک کعبے دے سجادہ نشین ہے سیدہ آمینہ فرما دیا کہ میں ناز کراں کہ میں اس گھر دی دلہن بنی ہاں پر جدو حضرت عبداللہ نو ویکھیا نا تے ایڈا سونا میں تینوں کی دساں کیڈا سونا حضرت عبداللہ فرما دے سن میں اونج بھی سونا تے میں اونج بھی سونا پوچھیا اونج تے اونج کیویں سونے فرمایا ایک ہاشمی اونج سونا ایک متھے چ محمد دا نور چمکدا ہے اونج سونا ایڈے سونے سن حضرت عبداللہ کہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے الخصائص سے لکھا کہ جس دن حضرت آمینہ تے عبداللہ دی شادی ہوئی نا اس دن مکہ دیاں 300 عورتاں مر گئیاں 300 عورتاں دے دماغی توازن بگڑ گئے اور میں نے سچی دسیں ایک یوسف نو ویر کے مصر دیاں عورتاں انگلیاں کٹ لیاں وہ کنہ کو سونا ہوئے گا جے دے پیچھے عرب دیاں 300 مر گئیاں ہیں وہ کنہ کو سونا ہوئے گا ایک مصر دا یوسف ہے اے حجاز مقدس دا یوسف ہے او اپنے ویراں چو چھوٹا اے اپنے ویراں چو چھوٹا او بھی ابو دا لڑلا اے بھی ابو دا لڑلا او بھی سونا رج کے تے اے بھی سونا رج کے میں نے سچی دس جے یعقوب دا یوسف ایڈا سونا ہے عبدالمطلب دا عبداللہ کنہ کو سونا ہوئے گا ایدے چا کوئی شک نہیں کہ نبی نے انہاں دی برابری تے ہوئی نہیں سکتی تقابل نہیں کر رہا حضور دے ابو ہون دی عظمت بیان کر رہا کہ متھے چا حضور دا نور چمک دائے نوجوانوں 3 مہینے نکاح نو گزر گئے خوشیاں دے دن پر کاتب تقدیر نو کچھ ہوری منظور سی ایک دن نبی پاک دے دادا جی گھر آئے تے فرمایا عبداللہ تو میرا لاڈلا پتر ہے 10 پتروں چو سب تو چھوٹا ہے پر ہن شادی شدہ ہے تے پتر کو کاروبار نہ کر دے
عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے، سر جھکا کے عرض کی تھی بابا جو حکم میں حاضر ہاں۔ فرمایا بیٹا میرا قافلہ تجارت دا ملک شام چلے، میرا دل کردہ کہ اس بار قافلہ تسی لے کے جاؤ۔ حضرت عبداللہ تیار ہو گئے، سیدہ آمینہ نو پتہ چلے تے نکرے بے کے رون لگ پئی۔ حضرت عبداللہ کمرے چاہے تے فرمایا آمینہ ایک مہینہ ملک شام جاندیاں لگ دے، ایک آندیاں لگ دے، ایک مہینہ میں ملک شام گزارا گا، 3 مہینے بعد میں آ جانا ہے۔ سیدہ آمینہ نے حضرت عبداللہ نو روندیاں ودیا کیتا، قافلہ مکہ تو ٹریا، ملک شام وال جاندے رستے چ مدینہ طیبہ تو گزر کے جانا سی۔ مدینے پہنچے نا تے حضرت عبداللہ نو خیال آیا کہ میرے نانکے بھی نے تے سسرال بھی نے، شادی تو بعد میں ایک بار بھی نہیں آیا تے تھوڑے دن میں رک نہ جاواں۔ آپ رک گئے، قافلے نو فرمایا تسی جاؤ میں بعد وچ آ جاواں گا۔ اج میں ساڈے دور وچ کرونا دی وبا پھیلی، لوگ بخار دی شدت نہ فوت ہو گئے۔ حضور دی ابو جی جدوں مدینہ طیبہ رکے تے بخار دی وبا پھیل گئی، لوگوں نو بخار ہو رہا، لوگ فوت ہو رہے۔ حضرت عبداللہ بھی مدینہ ٹھہرے تے آپ نو بھی بخار ہو گیا۔ اتنا شدید بخار ہویا کہ کتابہ لکھ دیا، کتابہ چ لکھیا کہ 25 سال دی جوانی، شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینہ طیبہ بخار دی شدت نہ فوت ہو گئے۔ مدینے والے نے مدینہ قبر بنا کے تے مکے پیغام بھیج دیتا۔ ادھر سیدہ آمینہ انتظار کر رہی ہے، جدو مکے پیغام پہنچیا تے مکے دے ہر گھر جو کوہرام مچ گیا کہ عبداللہ ٹر گیا۔ ایڈا سونا تے عرب دا نوجوان تے حجاز مقدس دا نوجوان جدے پیدائش ہوتے وہ دے باپ نے 100 اونٹ قربان کیتا سی۔ 100 اونٹ عربیاں کھادا پر انسان تھوڑے سن، اونٹ زیادہ سن۔ حضرت عبدالمطلب نو پتہ لگا کہ میرے پتر عبداللہ دے عقیقے دے ہوتے میں جڑا 100 اونٹ قربان کیتا ہے سارا عرب کھا کے چلا گیا تے گوشت اجے بھی بچ گیا ہے۔ آپ نے فرمایا انج کرو جا کے جنگل دے جانوراں نو کھلا دے ہو، میرے پتر دے عقیقے کے تو کوئی جانور بھی بھوکا نہیں رہنا چاہیے۔ میرے پتر دے عقیقے تے کوئی جانور بھی عرب دا بھوکا نہ رہے۔ او عبداللہ جی دے پیو نے انہیں چاہ کیتے سن، 25 سال دی جوانی چ ٹر گئے۔ ان سارے رورے پر سارے نو فکر ہے کہ آمینہ نو کون دسے گا۔ حضور دے دادا جی روندے گھر آئے، آکے سیدہ آمینہ دے سر دے ہاتھ رکھے آؤ تے رو کے فرمان لگے بیٹی آمینہ صبر کرنا آئی۔ عرض کر دیا بابا قدر صبر کراؤں۔ فرمایا بیٹی جدیاں اڈیکاں کرنی ہونے اونا کوئی نہیں، ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا۔ سیدہ آمینہ خش کھا کے زمین تے ڈگ پئیاں، نوجوانوں دل کی دنیا ہی اجڑ گئی۔ سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے، آوازاں دے کے فرما دیا عبداللہ کدھروں یا جا، اجے تے میں رج کے بیٹھے آئی نہیں، دن بھی روندیاں رات بھی روندیاں نے۔ میاں صاحب فرما دے نے ٹر گئے نے اے دلدار دلا دے وطنوں چکے محرم اجڑی بستی نظری آوے کھنڈ دیتی جدیا ماراؤں اجڑی بستی نظری آوے کھنڈ دیتی جدیا ماراؤں۔ سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے، ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا۔ ادھی رات ویلے کعبے دے اندر آ گئے، کعبے دا پردہ پڑ کے عرض کردے نے کعبے والیا میرے 10 پتراں چوں لاڈلا عبداللہ ٹر گیا۔ عرض کیتی یا اللہ بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا۔ یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی۔ عرض کیتی کعبے والے آؤ آمینہ نو ایک پتر دے دے، اودیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤن، میرے دل نو بھی سکون آ جائے۔ کعبے کی آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے، اساں آمینہ نہ پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوے
جاؤ سیدہ آمینہ فرما دیاں نے اس رات روندیا میری اکھ لگے گئی فرما دیاں رجب دے مہینے دی جمعے دی رات ادھی رات ڈلی سونا جا بابا خواب چے آیا کہن لگا بیٹی آمینہ رویا نہ کر نہ تینوں مبارک دین آیا محمد دی ماں بنن والی ہے فرما دیا میں پوچھا بابا جی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دے سیدہ آمینہ فرما دیا بابا چلا گیا نہ سویرے اٹھ کے بیڑے جب پھر نہیں آؤں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آدھائے او میں نو چبدائی نہیں نہ قدم رکھنی پتھر پیگل کے جنہوں پتھر کہن السلام علیکی یا رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے اس مانو اپنے پتر دے نبی ہوتے کوئی شک سی جن نبی مبارکہ دینا من پتھر سلامیاں دے لو 12 ربیع الاول دی رات آئی نا جو سوموار دا دہاڑا رات پہ جاوے تے دن پہ جاوے اللہ چاندہ رات نو بھیج لیندہ چاندہ دن نو بھیج لیندہ فرمایا ادو نہ بھیجا جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے راتی سنی میلاد دا جلسہ کر لینا سویرے اٹھ کے میلاد دا جلوس کڑ لینا رب نے رات دن دو میں میلاد والے بنا دیتے حضور دے آمن دا بیلا ہویا سید آمینہ پاک فرما دیا نے کہ 4 خوبصورت اچھے لمبے قدیاں عورتاں آ گئیاں سارے تو وڈیری نو میں پوچھا تسی کون فرمایا میں آدم دی بیوی حوا دوسری کہنے لگی میں ابراہیم دی بیوی سارا تیسری کہنے لگی میں فیرون دی بیوی آسیہ چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم فرما دیا میں پوچھا کدھر آئیں ہو تو کہنے لگی محمد دیاں دائیاں بن کے آئیاں اس ماں دی کی شان سناما وہ جدی خدمت لئی نبیاں دیاں ماما آ جانا جدی خدمت لی نبیاں دیا ماما النبی الامی کیونکہ ماں والا نبی ہے نا نبیاں چا نبی ہیں جدا تے نا ماما میں چا ماں ہیں جدی نوجوانوں سیدہ آمینہ فرما دیا نے پھر میرے ارد گرد چارے عورتیں بیٹھی ہوں اے فرما دیا نے خارج منی نور میں نور نو جنم دیتا ہوں آپ فرما دیا کملی والا گودی دے اندر آیا ہوں میں دیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا پڑھو یا نہ پڑھو اپنی مرضی ہے تھوڑی پر آخری گل میری یاد رکھو ایک باری سارے اکھ بند کر کے نا اپنے اپنے اندر چھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے پڑھے لکھے نوجوان میں سچی دسیو اے جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے ہن جدے جدے اندر ایمان دا سویرا اے انج کر کے ہاتھ انج نہیں اج اس طرح کر کے بلند کرے اکھیاں بند گنبد خضرا دا تصور کر کے ایڈی اونچی پڑھو کہ مدینے آواز جاوے ان سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھیا آ گیا سونا سویرا ہو گیا جے کو پوچھے میلاد کیوں کرام رہے ہو کوئی جواب نہیں دینا بس کہنا آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا بصیرات منیرہ آ گیا سونا سویرا ہو گیا مثل نورہ آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا
سویرا ہو گیا اچھی آواز نال ہاتھ لہرا کے تسی پڑھو میں سننا بھیا یا اللہ جڑا اچھا بولیا جے خواب جے کملی والے آن صبح جی در جاوے اے کہتا جاوے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھیا آ گیا سونا سویرا ہو لو بھائی یہ جتوں میں چھڑ کے چلے انشاءاللہ اتھو ہی حضرت صاحب اگو شروع کر دیں گے میلاد شریف سرکار دو عالم دا تے اللہ تعالیٰ میری توڑی حاضری نو قبول فرمائے بانیان محفل نو اللہ برکات عظیم عطا فرمائے آمین و آخر